اج اس پروگرام وچ آ کے بہت زیادہ خوشی ہوئی، بڑا چاء چڑھیا۔ خاص کر اس گل تے کہ اس پروگرام نوں پنجابی زبان اور پنجابیت دے نال جوڑیا گیا۔ سو دوستو، کوئی لوک آکھن گے کہ تسی اپنے آپ نوں محدود کر رہے ہو، لیکن در حقیقت اسی اپنے اندروں اپنے آپ نوں مضبوط کر رہے ہاں۔ جنی خوبصورتی نال، جنے چج نال، جنے سلیقے نال، جنی آگاہی اور ادراک نال تسی اپنی مٹی تے اپنے پیر پکے کر لو گے، اونا ہی تہاڈا بھار بھارا ہووے گا، اونی ہی تہاڈی ورتھ ودھے گی، اونی ہی تہاڈی مان تے آدر ہوئے گی۔ ورنہ نھیری وچ کسے نے اڑدا شاپر ویکھیا جے؟ جیہڑے لوک اپنی مٹی نال نہیں جڑدے، جیہڑے اپنی ہوند نال نہیں جڑدے، اوہناں دی حالت اوس نھیری چ اڑدے شاپر توں ودھ نہیں ہوندی۔ سعید صاحب ورگے، رسول تحف اک لکھاری ہے۔ وقت گزردا ہے، اوہ اپنے کسے ادبی سفر دے حوالے نال کسے دوجے چوتھے ملک وچ جاندا ہے۔ علمی کانفرنس توں فارغ ہوندا ہے، باہر کافی سارے لوک اکٹھے نیں، گفتگو ہو رہی ہے۔ جدوں اک بندے نوں پتہ لگدا ہے کہ ایہہ رسول تحف جیہڑا ہے فلاں ملک توں آیا ہے، اوہ بندہ اوہدے نال آ کے تے گفتگو شروع کردا ہے۔ پچھدا پچھدا اوہ اس گل تے اپڑ جاندے نیں کہ اوہناں دوواں دا محلہ اک ہے، اوہناں دوواں دا محلہ اک ہے۔ اوتھے اوہ موجود بندہ جیہڑا رسول تحف نوں کہندا کہ قبلہ، جدوں تسی واپس جاوو تے محلے چ فلاں گلی ہے، اوتھے اس ناں دی میری ماں ہے تے اوہنوں میرا سلام کہیو۔ ایہہ بندہ کون ہے؟ جیویں ساڈے منڈے ڈینکیاں لا کے تے باہر چلے جاندے نیں تے فیر اوتھے دے ہو کے رہ جاندے نیں، اس طرح ایہہ وی کوئی مزدور سی، اپنے وطن توں دوجے پردیس گیا تے اوتھے دا ہو کے رہ گیا۔ قصہ مختصر، رسول تحف کہندا میں واپس آیا تے آ کے گل چیتیوں اکھڑ گئی۔ ہفتہ، 10 دن، 15 دن لنگھے تے اچانک اوہ گل یاد آئی تے میں اوہ محلہ لبھیا، گلی لبھی۔ جس لے مطلوبہ گھر تیکر گیا تے واقعی اک ضعیفہ مائی مینوں مل گئی۔ گئے، جا کے مائی نوں سلام کیتا۔ سلام کرن توں بعد مائی نوں ایہہ خوشخبری سنائی کہ ماں جی، تہاڈا پتر مینوں فلانے ملک وچ ملیا سی۔ ماں بڑی خوش، کیوں نہ خوش ہووے کہ 25-26 سال دا وچھڑیا ہویا پتر جیہڑا، اوہدی خیر دی خبر ملی ہے۔ ہن اندازہ کرو، ماں دا لڑکپنے چ نکھڑیا ہویا پتر جدوں 26 سال بعد اوہدی خیر دی خبر ملے تے ماں نوں کنے چاء چڑھدے نیں۔ لیکن نتیجہ لینا ہے کہ ممتا کی ہوندی ہے اور ماں بولی کی ہوندی ہے۔ اوہ بڑی خوش ہے مائی جیہڑی ہے، اور گفتگو ہو رہی ہے، مائی دیاں اکھاں چ خوشی نال اتھرو ڈگ رہے نیں تے اوہ دس رہیا کہ اس طرح جیہڑا نا اوہ اینے اوہدے بچے نیں، اوہدے اینے وال سفید ہو گئے نیں، چہرے تے اوہنوں کیویں اوہ جھریاں پے گئیاں نیں، وغیرہ وغیرہ۔ گفتگو جیہڑا تھوڑا جیہا وقفہ آیا تے مائی رسول تحف نوں پچھدی ہے، ہیں وے، اک گل تے دس۔ آہندا، جی بے جی۔ مینوں ایہہ دس، میرا پتر بولی کیہڑی بولدا سی؟ ہیں وے، ایہہ دس، میرا پتر بولی کیہڑی بولدا سی؟ رسول تحف کہندا، مینوں وی جھٹکا لگا، بولی تے سچائی ہے۔ تے میں کہیا، بے جی، اوہ بولی تے ایتھوں دی نہیں سی بولدا، اوہ بولی تے اوتھے دی بولدا سی۔ اس قبیلے دا رواج ہے، جدوں ماواں دا پتر مر جائے، اوہ منہ کج لیندیاں نیں۔ جدوں اس نے کہیا کہ ماں جی، اوہ ایتھے دی بولی نہیں سی بولدا، اوہ تے اوتھے دی بولی بولدا سی، اس ماں نے اپنا منہ پردے نال کج لیا تے اس آکھیا، میرا مر گیا ہے۔ اور دوستو، اوہ قبیلے دی زبان چند ہزار بندیاں دی زبان سی، لکھاں چ وی نہیں سی۔ تے اوہ لوک اپنی مٹی نال، اپنی زبان نال اینا پیار کردے نیں کہ ماواں پتر نوں آہندیاں نیں، مر گیا جے میری بولی چھڈیں گا تے۔ تے تسی دنیا دیاں 6912 زباناں دے وچوں نوویں وڈی زبان ہو۔ ایشیا دی تیجی وڈی زبان ہو، مسلماناں دی تیجی وڈی زبان ہو۔ دنیا دے اتے پنجابی زبان محاوریاں دے اعتبار نال تیجی وڈی زبان ہے پوری دنیا دے اتے۔ اور محاورہ تہانوں پتہ ہے ہی سوجھ سیانپ دا ناں۔ تے تہانوں آکھ دتا پنجابی جاہلاں دی زبان اے، ان پڑھاں دی زبان اے۔ اتنا وڈا بلنڈر پنجابی قوم دے نال، اور پنجابی قوم جیہڑی اوہ سہم گئی کہ ہور انج ای گل اے۔ میں اگے وی گل کیتی کہ دنیا دی پہلی باقاعدہ یونیورسٹی پنجاب دی اے، جس دے اندر جیہڑا اوہ بڑے بڑے مہا گرو لوک جیہڑے نیں اوہ فارغ التحصیل۔ کوئی مشکل نہیں، گوگل دے اُتے جتھے ہور ہزاراں چیزاں سرچ کردے او، صرف پنجاب دی تاریخ تے سرچ کر کے ویکھو، پنجابی زبان دی تاریخ سرچ کر کے ویکھو، تہانوں پتہ لگے ایہہ دھرتی کڈی دیال اے اور ایہہ زبان کڈی لجپال اے۔ چیتا دھر کے ہانی تے، ٹردا جاواں پانی تے۔ چیتا دھر کے ہانی تے، ٹردا جاواں پانی تے۔ پھل اک سوہنے مکھڑے دا، پھل اک سوہنے مکھڑے دا، کھڑیا اکھ دی ٹاہنی تے۔ پھل اک سوہنے مکھڑے دا، کھڑیا اکھ دی ٹاہنی تے۔ عصمت اللہ، جس وچ میں شہزادہ ساں، جس وچ میں شہزادہ ساں، پے گئی دھوڑ گھانی تے۔ جس وچ میں شہزادہ ساں، پے گئی دھوڑ گھانی تے۔ اور یار گواچا لبھا نہ، یار گواچا لبھا نہ، ورھیاں خاک وی چھانی تے۔ اور میں ودیسی زبان وچ گل پیا کرنا۔ میرے جگر وی تے اپڑے نا۔ بہت دور تک ساڈی سوچ دور ٹر گئی سی تہاڈی گل سن کے۔ جزاک اللہ سر۔ بڑے بڑے گنی لوک ایتھے بیٹھے نیں جی۔ یار گواچا لبھا نہ، ورھیاں خاک وی چھانی تے۔ مرزا سیف اللہ، تاں رنگ گوڑھا کھدر دا، تاں رنگ گوڑھا کھدر دا، لہو ڈلھیا سی تانی تے۔ تاں رنگ گوڑھا کھدر دا، لہو ڈلھیا سی تانی تے۔ اور پتر توں ودھ آساں نیں، پتر توں ودھ آساں نیں، مِن اپنی دھی رانی تے۔ پتر توں ودھ آساں نیں، مِن اپنی دھی رانی تے۔ اور نہواں نالوں ماس جدا نہیں ہوندے پتر جی، ایویں لگدیاں نال خفا نہیں ہوندے پتر جی۔ نہواں نالوں ماس جدا نہیں ہوندے پتر جی، ایویں لگدیاں نال خفا نہیں ہوندے پتر جی، ایویں لگدیاں نال خفا نہیں ہوندے پتر جی۔ اور سوہنا اوہ اے بھلیا جس دا اندر سوہنا اے۔ سوہنا اوہ اے بھلیا جس دا اندر سوہنا اے۔ نریاں شکلاں ویکھ فدا نہیں ہوندے پتر جی۔ اور رل کے کھیڈن جا پر چیتے رکھیں یوسف وی۔ رل کے کھیڈن جا پر چیتے رکھیں یوسف وی۔ جگ تے سارے ویر بھرا نہیں ہوندے پتر جی۔ رل کے کھیڈن جا پر چیتے رکھیں یوسف وی۔ جگ تے سارے ویر بھرا نہیں ہوندے پتر جی۔ اک واری جے مخلص لوک قضا ہو جاون تے، اک واری جے مخلص لوک قضا ہو جاون تے، سارا جیون فیر ادا نہیں ہوندے پتر جی۔ اک واری جے مخلص لوک قضا ہو جاون تے، سارا جیون فیر ادا نہیں ہوندے پتر جی۔ میں اپنے بھراواں ورگے پتر نوں اج دے اس پرمسرت، مانجوگ، البیلے، رنگیلے تے مست ماحول وچ ودھائیاں پیش کرنا۔ جدوں مینوں طارق مغل صاحب نے کہیا کہ جی سانوں اجازت چاہیدی ہے کہ اسی مرزا سیف اللہ ساجد صاحب نوں جیہڑا ہے اوہ صدارت دی اک پروگرام وچ پگ بنھنا چاہندے آں گوجرانوالہ چ، تے بے شک عمر وچ تے میں انہاں توں کافی زیادہ چھوٹا ہاں، لیکن انسان دے اپنے اپنے وقت نیں کہ انہاں نے جو عزت اور توقیر مینوں بخشی۔ میرے سامنے جناب شوکت ڈار صاحب بیٹھے نیں، انہاں دے ڈیرے تے قلعہ دیدار سنگھ مشاعرہ سی۔ مرزا صاحب بڑا وج گج کے مشاعرہ پڑھ رہے نیں تے انہاں نے اپنے اگے ست صفحے رکھے سی تے کہندے نیں جی اک میں نظم شروع کرن لگا۔ میری ایہناں دی اوہی بس پہلی پہلی ملاقات تے میں وچوں چار صفحے کڈھ لئے، میں کہیا ترے سنا لو۔ ایہناں نے بالکل محسوس نہیں کیتا، ورنہ کوئی اوہدے تے احتجاج نہیں۔ خوبصورتی نال ایہناں نے اپنا کلام پڑھیا، ڈائس توں پچھے ہٹے تے میرے منہ چوں نا ایویں نا تکو تکی اک گل نکل گئی کہ کاش ایہہ تھوڑا جیہا نا ایہدے تے نا کوئی پالش دے مرحلے چوں اس چیز نوں گزار دین۔ پتہ نہیں اس بندے دے اندر کتنا کو بڑا اعلیٰ قسم دا کوئی مقناطیس سی کہ اس نے اوہ رات بڑی اوکھی گجرانوالے چ کڈھی اے۔ اگلے دن ایہہ گجرات میرے گھر پہنچیا ہویا سی۔ حالانکہ مشاعرے دے اندر مہان شاعر، واقعتاً ساڈے سینئر شاعر جیہڑے نیں، اس سٹیج تے موجود سی۔ اس دی اپنی اک اندر دی لائن اے کہ ایہنے چنانہہ جیہڑا کہ اودھروں ایدھر نوں پار ہوندا سی، ایہنے ایدھروں اودھر نوں پار کرن دا جیہڑا آہر کیتا۔ اور میریاں دلی دعاواں نیں کہ کریم اللہ اس نوں گھڑیاں تے نہیں، سینے تے ٹھل کے چنانہہ پار کرن دی ہمت تے توفیق دیوے۔ تہاڈی بھرپور تالیاں، پنجاب دا پتر مرزا سیف اللہ ساجد۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ این ایس فاؤنڈیشن دے جملہ ممبران، میں تہہ دل توں مشکور ہاں کہ اوہناں نے مینوں بہت عزت دتی۔ اور میرے استاد محترم فرماندے ہوندے نیں کہ بیٹا، عزت اوہ دیندا جیہدے کول ہوندی۔ تے میں سمجھنا کہ تسی وڈے لوک ہو، تساں سانوں عزت دتی، مالک تہانوں ہور عزتاں دیوے۔ اپنے استاداں اور سینئر دے سامنے میں کوئی اپنی شاعری دے کوئی جوہر دکھانا نہیں چاہندا، لیکن حاضری دے طور تے۔ اجازت ہے بھائی جان۔ میریاں بھیناں بیٹھیاں، بزرگ بیٹھے نیں، ذرا دو گلاں کرنیاں، ذرا دھیان نال سنو۔ تاج صاحب، تہاڈی بڑی مہربانی۔ چادر وچوں منہ نہ کڈھیں، چادر وچوں منہ نہ کڈھیں، گھر دی گل دا دھوں نہ کڈھیں۔ چادر وچوں منہ نہ کڈھیں، گھر دی گل دا دھوں نہ کڈھیں، عزت نال جے پیار توں کرنا اے، جھوٹی ایویں سونہہ نہ کڈھیں۔ عزت نال پیار جے کرنا اے، جھوٹی ایویں سونہہ نہ کڈھیں۔ شعر سننا جی، پچھے والے میرے بھائی، کہ جیوندیاں نال تقاضا ہوندا اے، جیوندیاں نال تقاضا ہوندا اے، موئے دی نکوں رونہہ نہ کڈھیں۔ جی، بڑی مہربانی۔ جیوندیاں نال تقاضا ہوندا اے، موئے دی نکوں رونہہ نہ کڈھیں۔ او جے کر دھی وسانا چاہنا ایں، گھر چوں بھلیا نونہہ نہ کڈھیں۔ جی مہربانی، جی مہربانی، جی مہربانی، جی مہربانی۔ اک شعر جناب اپنے محسن سید تاج ہوراں دی نذر کہ کس طرح میری کلی بچدی، کس طرح میری کلی بچدی، سارے پنڈ دی رڑھ سی اوتھے۔ کس طرح میری کلی بچدی، سارے پنڈ دی رڑھ سی اوتھے۔ تے بھائی جان کہ چلھاں وچ وچاری بل گئی، ہوندی جیہڑی بوڑ سی اوتھے۔ چلھاں وچ وچاری بل گئی، ہوندی جیہڑی بوڑ سی اوتھے۔ تے منگیا رنگ کوئی رنگ نہیں ہوندا۔ میریاں بھیناں بیٹھیاں، ذرا تسی توجہ دا طالب ہاں۔ منگیا رنگ کوئی رنگ نہیں ہوندا، نال کو سنگیاں سنگ نہیں ہوندا۔ منگیا رنگ کوئی رنگ نہیں ہوندا، نال کو سنگیاں سنگ نہیں ہوندا۔ چنگی ماڑی ہو جاندی اے، نال سجن دے جنگ نہیں ہوندا۔ چنگی ماڑی ہو جاندی اے، نال سجن دے جنگ نہیں ہوندا۔ او کچ تے صرف دلاسا اے دل نوں، کچ تے صرف دلاسا اے دل نوں، پیار کوئی بھنیا ونگ نہیں ہوندا۔ اگلی گل کہ پندھ پری، ہیں؟ پندھ پریت دا قبروں اگے، ایہہ کوئی ڈنگ دا ڈنگ نہیں ہوندا۔ تے پندھ پریت دا قبروں اگے، ایہہ کوئی ڈنگ دا ڈنگ نہیں ہوندا۔ تے چنہاں دی میرے استاد محترم گل کر رہے کہ چنہاں توں پراں گیا تے میں اوتھے لکھیا کہ ساہویں جے کر یار نہ ہووے، ساہویں جے کر یار نہ ہووے، پار چنہاں تھیں لنگھ نہیں ہوندا۔ او رانجھے باجھوں رب دی قسمے، سیف مکمل جھنگ نہیں ہوندا۔ جی بڑی مہربانی، جی بڑی مہربانی، جی بڑی مہربانی۔ کہ ڈر جی کہ جذبیاں وچ جے چھل رکھنا واں، او کوئی نہ کوئی تے گل رکھنا واں۔ جذبیاں وچ جے چھل رکھنا واں، کوئی نہ کوئی تے گل رکھنا واں۔ تاں ہسنا واں بجھے کوئی نہ، وچ جگر جو سل رکھنا واں۔ تے ککھ نہ سکے آساں والی، ککھ نہ سکے آساں والی، سوچاں سجناں ول رکھنا واں۔ بلھے شاہ اے مرشد میرا، تاجی، بلھے شاہ اے مرشد میرا، یار منان دا ول رکھنا واں۔ اکھیں وچ اے درد سمندر، امبر صاحبہ، اکھیں وچ اے درد سمندر، روح وچ تپدا تھل رکھنا واں۔ من دی مٹی وتر منگدی، تاں اکھیاں جل تھل رکھنا واں۔ من دی مٹی وتر منگدی، تاں اکھیاں جل تھل رکھنا واں۔ اک دو شعر سناواں گا، فیر اس توں بعد۔ جی جی، فیر اس توں بعد بھنگڑا۔ نہیں، اوہ تے بندا نا جی۔ کہ کدی یار مثال ساں پتھراں دی۔ تہاڈے ذوق نوں ذرا مد نظر رکھدے ہاں۔ او کدی یار مثال ساں پتھراں دی، چھیتی لون نالوں ہن کھر جانا۔ کدی یار مثال ساں پتھراں دی، اصغر پہلوان صاحب، کدی یار مثال ساں پتھراں دی، چھیتی لون نالوں ہن کھر جانا۔ کھان پین دی لوڑ نہیں رہی مینوں، ذکر یار دے نال ہو پھر جانا۔ تے جدوں آپ سوہنا تار چھیڑدا اے، او میں بن سرنگی دی سر جانا۔ سائیاں ہتھ مہار اے سیف میری، جدھر ٹوردے نیں اودھر ٹر جانا۔ جی مہربانی۔ کیا بات ہے، کیا بات۔ اصغر پہلوان دی بنائیں گے کہ اسی یار شوقین ساں چانن دے، او کالیاں راتاں دے گئے۔ اسی یار شوقین ساں۔ میں پردھان جی۔ جی، ڈار صاحب دی فرمائش تے۔ اسی یار شوقین ساں چانن دے، تے او کالیاں راتاں دے گئے۔ او نہ کیتے دان نیں ہنجواں دے، کجھ انج دیاں باتاں دے۔ تے او اپنی ذات لکاندے رہے، او ماہیا وے۔ او اپنی ذات لکاندے رہے، او مینوں کئی کئی ذاتاں دے گئے۔ او بھلا ساجد ہووے سنگیاں دا، او جیہڑے درد سوغاتاں دے۔ بھائی میرا کوئی بہت خواہش ہے۔ ٹھیک ہے جی، ڈاکٹر صاحب، تسی خوش ہو جاؤ۔ سر جی، اک کلام پیش کرنا چاہنا۔ سر، میں تہاڈے توں جیہڑا تعلق ہاں، میں مشاعرہ، یقین کرو، انج پڑھدا ہی نہیں جنا چر بندیاں دیاں اکھاں میرے نوں انج نہ ویکھن، سچی گل ہے۔ اندر اٹھے پہر وے بیبا، اندر اٹھے پہر وے بیبا، رہندی شکر دوپہر وے بیبا۔ اندر اٹھے پہر وے بیبا، رہندی شکر دوپہر وے بیبا۔ لوہ چھڈیا سو چھاں دا چہرہ، اس سورج دے قہر وے بیبا۔ تے دریاواں کوئی دین نہیں کیتا، دریاواں کوئی دین نہیں کیتا، تک لے سکی نہر وے بیبا۔ لین گئے سن جیہڑے چھاواں، کتھے گئے او ٹھہر وے بیبا۔ قلزم دا وی سینہ چیرے، قلزم دا وی سینہ چیرے، اندروں اٹھدی لہر وے بیبا۔ تے شعر سننا جی، بیبے لوک نہیں دیندے قسمیں۔ کلثوم بھائی، جیوندے رہو، جیوندے رہو۔ بیبے لوک نہیں دیندے قسمیں، کھنڈ ملا کے زہر وے بیبا۔ تے جناب مقصود یاور صاحب، تہاڈی نذر کہ وگدے کھوہ تے ہریاں فصلاں، وگدے کھوہ تے ہریاں فصلاں، کھا گئے ظلمی شہر وے بیبا۔ وگدے کھوہ تے ہریاں فصلاں، کھا گئے ظلمی شہر وے بیبا۔ کوئی منظر صاف نہیں دسدا۔ جی مہربانی۔ کوئی منظر صاف نہیں دسدا، اکھیں رتڑا گہر وے بیبا۔ ساجد اجے تے ریجھ نہیں لتھی، ساجد اجے تے ریجھ نہیں لتھی، دو گھڑیاں تے ٹھہر وے بیبا۔ اندر اٹھے پہر وے بیبا، رہندی شکر دوپہر وے بیبا۔